نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ تیری جنت تیری ماں دے پیراں تھلے وے. جنوں ماں نال پیارے ہو تے بولے نا سبحان اللہ. فرمایا تیری جنت تیری ماں دے پیراں تھلے وے. جنت پاک ہے کہ نہ پاک ہے؟ پاک ہے. اچھا ماں دے پیر ہمیشہ پاک ہی رہندے نے کہ ناپاک بھی ہوندے نے؟ ناپاک بھی ہوندے نے. اللہ پھر کیوں ایتھے رکھ چھڈی ہے؟ جدے پیراں تھلے اللہ ایڈی اعلیٰ شے رکھ چھڈی ہے. سر تے نہیں پیراں تھلے. سر تے ہوئے تے پھر بھی بندہ کہندا ہے کہ سر ایک عزت والی شے ہے, اینو بندہ ہمیشہ ناپاکی تو بچا ہی لیندا ہے. پیر تے نہیں نہ بچدے آندیا جاندیا. اللہ یہ نہیں آکھیا جنت تہاڈی ماں دے سر تے, فرمایا پیراں تے. پیراں تھلے وے. اور جدے پیراں دی اتنی شان ہے تے او دی زبان دی کنی شان ہوئے گی. اگر اولاد واسطے زبان ہلا دے کہ یا اللہ نو کامیابی عطا فرما. مختصر کرا حضور فرماندے نے جنت تیری ماں دے پیراں تھلے وے. تیرا باپ جنت دا دروازہ ہے. دنیا تے آن دا مقصد پیسے کمانا نہیں. دنیا تے آن دا مقصد اولاد والا ہونا نہیں. دنیا تے آن دا مقصد جائیداد اور گڈیاں والا ہونا نہیں. اگر یہ سارا کچھ مل جائے تے اللہ دا فضل ہے. دنیا تے آن دا مقصد اے وے کامیاب بندہ ہوئے کہ جڑا اللہ نو راضی کرے تے جنت وچ چلا جائے. جیڑا جنت وچ چلا گیا کامیاب ہو گیا. تے اللہ جنت کتھے رکھی ہے؟ دنیا تے آن توجہ ہے؟ جے ہے تے بولو. بولو گے تے پتہ چل گیا. کوئی بندے انجنے جی میں قبرستان تقریر ہو رہی ہے, مردے نہیں ہلدے, زندہ بندہ ہلدا جلدا ہے. سبحان اللہ کہو گے تو اللہ دا شکر ادا ہوئے گا کہ اللہ تو زبان نو فالج نہیں کیتا, گونگا نہیں بنایا. اچھا آکھو سبحان اللہ. اس زبان نو بڑھ دینا چاہیے جڑی چوکا وچ کھلو کے تے گلاں کرے, منڈیاں وچ کھلو کے آوازاں نکلن. تے جدوں نبی دے ذکر دی واری آئے, خدا دے نام دی واری آئے تے زبان سبحان اللہ بھی نہ کہہ سکے. دنیا تے آن دا مقصد ہے اسی کامیاب ہو جائیے. تے کامیاب او بندہ ہے جڑا جنت وچ چلا جائے گا. اگر جنت والی ایڈی اعلیٰ کامیابی اللہ نے ماں باپ دے پیراں تھلے تے انہاں دی رضا وچ رکھی ہے نا, پھر تیرا ڈاکٹر بننا, تیرا پروفیسر بننا, تیرا انجینئر بننا, تیرا کاروباری بننا, تیرا پڑھیا لکھیا وکیل افسر بننا, یہ سارا کچھ والدین دی دعاواں وچ ہی ہے. کہ جے جنت انہاں دی دعاواں وچ نا, انہاں دی رضا وچ جڑی حقیقی کامیابی ہے, پھر اے جڑیاں عارضی کامیابی نے نا دنیا دیاں, او بھی انہاں دی رضا وچ ہی نے, او بھی انہاں دی دعا وچ ہی نے. کچھ لوگ یہ کہندے نے والدین انصاف نہیں کردے, اسی کی کریے؟ والدین دے سامنے سوائے خاموشی تو کچھ نہیں. او انصاف کرن یا نہ کرن, اللہ فرماندا اولاد انہاں نو نہیں پوچھ سکدی. اف ولا تنہرہما, ماں باپ نو چڑکنا نہیں. تہاڈا بس نہیں چلدا, او نہیں تہاڈی گل سمجھدے, نا انصافی کردے نے, بس خاموشی ہے, صبر ہے, برداشت ہے, کیونکہ انہاں دی رضا وچ ہی رب دی رضا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ ماں باپ دی نافرمانی رزق کٹا دیندی ہے, اور ماں باپ دی رضا, ماں باپ دی فرما برداری رزق وچ اضافہ فرما دیندی ہے. ہن پڑھیے قرآن, اگے چلیے. نہیں سارے ادھر اللہ فرماؤ سبحان اللہ. پروردگار عالم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرمایا دنیا والیوں, اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی, اللہ تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا. اپنی ماں دی بھی خدمت کرنی ہے, اپنے باپ دی بھی خدمت کرنی ہے. میں کہ مولا جیڑا سجدہ تینوں کر کے راضی تینوں کر کے خدمت ماں باپ دی کر لے گا, انہوں کی لبے گا. اللہ فرماندہ لوگوں جیڑا سجدہ مینوں کر کے خدمت والے دین دی کر لے گا, او دے تے خدا بھی راضی ہو جائے گا, مصطفیٰ بھی راضی ہو جائے گا, او دیتے خدا بھی راضی ہو جائے گا, او دیتے مصطفیٰ بھی راضی ہو جائے گا. دنیا والیوں ماں دی کی شان ہے, اب وعدہ مقام ہے. میرے آقا دی ماں دے انتقال دا ویلے آ گیا ہے, ماں آرام فرما رہی ہے. ماں نے اپنا سر آقا دی گود وچ رکھے ہیں, سرکار روئی جا رہے نے, نالے ماں دا سر دبائی جا رہے نے. میرے آقا نالے ماں دا سر دبا رہے نے, نالے اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے. دنیا
वालियों सरकार दी अखां विचों आंसू निकले ने, मां दे चेहरे ते आ गए ने। मां ने अखां खोलियां ने, पुत्र नूं सीने न लगाया है। मेरे आका भी रोई जा रहे ने, हजरत आमिना भी रोई जा रही ने, सरकार रोई जा रहे ने। मां दे जान दा वेला आ गया है, मां दे इंतकाल दा वेला आ गया है। दुनिया वालियों सरकार रो के दसना चाह रहे ने, जिलना करा विचे मां नहीं होंदी ओना दे वेड़े छा नहीं होंदी, जिलना करा विचे मां नहीं होंदी ओना दे वेड़े छा नहीं होंदी। पुत्र पावे जाने भी मंगने मामा खोलो ना नहीं होंदी। सुलह हुदैबिया दा मकाम है, मेरे आका वापस आ रहे ने। मेरे आका फरमाते ने सहाबा आज उस तरफों चलने जिधर मेरी माँ दी कबर है। मेरे आका माँ दी कबर ते आ गए ने। जदों आका माँ दी कबर ते आए ने, आका ज़ारो कितार रोन लग पे ने। सरकार दी अखां विचों आंसू जारी हो गए ने। सहाबा कहंदे ने सोनिया रोंदे क्यों? मेरे आका फरमाते ने ए मेरे सहाबा अज मैनू अपनी माँ का प्यार याद आ गया है, अज मैनू अपनी माँ दियाँ वफावां याद आ गई ने, अज मैनू माँ की गोद याद आ गई है, अज मैनू माँ की शफकत याद आ गई है। अज अगर मेरी माँ आमिना जिंदा होंदी वेख के किन्ना राजी होंदी। अल्लाह ने मेरे पुत्र नू किन्नियां शानां अता फरमाइयां ने। सरकार भी रो रहे ने, सहाबा भी रो रहे ने। टुरे गई केड़े देसे निमाए सुलझे होगे वेड़े निमाए फिर ना मिले ए मिठा पानी लखा खूह में गेड़े निमाए। मेरे आका कबर ते आए तो रोना शुरू हो गया। कहंदे ने मैनू माँ का प्यार याद आ गया। माँ वर्गा प्यार दूसरा कोई नहीं दे सकता। एक कोई दिल अल्लाह ने रखा जड़ा मां नूं अल्लाह ने दिता है, जिदे विच इन्नी नरमी इन्नी शफकत और इन्ना प्यार है कि अगर तू रात नूं उठ के रोवे ना तो बाप थके आंदा। मैं बाप की शान में गल्लां करना है ना, समझो बाप की मुखालफत कर रहे हैं। दवां की शान इंशाअल्लाह दसांगा कि अगर एक राजी होवे तो गल फेर भी नहीं बननी। गल फेर ही बननी जो दोवें राजी होंगे। अगर बाप पूरे दिन दा थके आए ना, साडा भी यही तरीका है, असी थके जाने घर तो रात नूं आके लेटीए तो पुत्र रो पे ना तो नींद खराब होंदी है। तो बंदे नूं गुस्सा आंदा है कि सारे दिन दा थके आए तेन मैं नींद खराब कर दी है। तो बाप झिड़कदा है तो अद्धी रात में पुत्र रोए ना तो माँ झिड़कती नहीं, सीने न लगा ले। माँ झिड़कदी नहीं, पुत्र नूं सीने न लगा लेंदी है। और ये बस दुनिया ने गलत फहमियां पैदा कर दित्तियां। वरना माँ का दिल पुत्र बुढ़ा भी हो जाए ना तो उस तरह का होंदा जिवें बचपन में होंदा है। जिवें छोटे जे पुत्र वास्ते माँ बाप का दिल होंदा ना, छोटा होंदा पुत्र तो प्यो उंगली नाल लांदा बाहर लै जांदा, माँ सीने न लगा लेंदी है। माँ बाप बुढ़े भी हो जाए ना तो औलाद जवान भी हो जाए, माँ प्यो के दिल में फिर भी उस तरह प्यार होंदा है। ये जिहड़े बाप बैठे ने इस गल नूं तस्लीम करनगे कि इस तरह ही गल है। तो हजरात एक बंदा पूरा दिन मजदूरी करता है, उथों तोड़ा चुकता लिया के उसे सुटदा है। जो शाम हो जाती है ना वो आखिरी तोड़ा सुटदा तो कहता शुक्र है जान छुट्टी, मेरी जान छुट गई। मैं मिसाल दे रहा वहाँ। लेकिन माएँ जड़ी 9 महीने बच्चे नूं पेट में रख के तकलीफा बर्दाश्त कर दी है, अज़ियतां बर्दाश्त कर दी है,
پریشانیاں برداشت کر دیے تے 9 مہینے تو بعد جدو پتر دی ولادت ہوندی ہے نا تے ماں سٹ دی نہیں، اے نہیں کہندی شکر ہے جان چھٹی، بلکہ اپنے لال نو سینے نہ لگا رہے، سینے نہ لا لیندی ہے۔ کی شان دسا ماں دی۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے، اللہ نال ہم کلام ہوندے نے تے ماں انتقال کر گئی تے جدو اس تو بعد کوہ طور تے جان لگے نا تے اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ اگر آج جانے نا تو ذرا دھیان نہ لائی۔ موسیٰ علیہ السلام پریشان ہو گئے کہ یا اللہ میں اگے بھی آنا، میں کدے تو اے نہیں آکھیا کہ دھیان نہ لائی، آج کیوں کہہ رہے ہیں؟ اللہ تعالیٰ فرمایا موسیٰ اگے جدو آندہ رہے نا تو تیری ماں زندہ سی تے ہاتھ اٹھا کے دعا کر دی سی، کہندے سی یا اللہ میرا پتر آ رہے ہے، تم ہی بڑے جلال والا ہیں، میرا پتر بھی بڑے جلال والا ہے، یا اللہ میری ماں ہاتھ اٹھا کے دعا کرنی ہے، اگر میرے پتر کو کوئی غلطی ہو جائے، کوئی اونچ نیچ ہو جائے نا، میرے پتر دی پکڑ نہ کری، یہ دی ماں دی طرفوں معافی مانگ دیئے، یہ دی ماں یہ دی سلامتی دی دعا کر دیئے۔ اللہ فرمائے موسیٰ جڑی ماں اگے دعا کر دی رہی ہے نا، انہوں دعا کرنے والی ماں پیچھے کوئی نہیں رہی۔ آج اگر کوئی گال میرے نال کرنی ہے نا تو بڑے دھیان نال کری، بڑا سنبھل کے کری، ایسی تاثیر ایسی کشش اللہ نے ماں دی دعاؤں میں رکھی کہ جدے واسطے ماں دعا کر دین دیئے دنیا دی کوئی شے انہوں کامیابی تو روک نہیں سکتی۔ اور ماں پہ انہوں راضی کرنے واسطے کوئی ڈالر نہیں چاہیے دے، پتر کلو سیب لے آوے نا اندیا کلو تے آ کے بس اینا کہہ دے ابو جی تسی پسند کر دو بس تو آڈے واسی لے آئیں، اے نہ کہ سارے واسی لے آندے آندیا تو 100 دیا جلیبیاں لے آئے نا، اگر ماں پسند کر دیئے آ کے آکھے امی جی تسی پسند کر دو تو آڈے واسے لے کے آئے، اے 2 جملے کہن دی دیرے ماں باپ راضی ہو جاندے، انہوں نے تیرے پیسے دی نہیں لوڑ، انہوں نے تیری جائیداداں دی نہیں لوڑ، وہ تے وے کے خوش ہو دے تینوں، انہوں نے بس تیرے پیار دی لوڑ ہے کہ تو انہوں نے پوچھ لمے کہ تہاڈی طبیعت ٹھیک ہے، تسی خوش ہو، میرے لے کوئی خدمت ہے تے دسو۔ جدو پتر چھوٹا ہوں ہے نا یا جوان ہوئے نواں کاروبار چ پیر رکھدا ہے، انہوں نقصان ہو جائے کھ شے دے کول نہیں بچدی تے پیو کول آ جاندا تے پیو دی جیباں بھی خالی ہوندیاں نے تے آ کے پتر کہندا ابا جی کوئی شے نہیں بچی، ہر شے تباہ ہو گئی ہے، پریشان ہو گیا ماں، ہر شے رڑ گئی ہے تے پیو بس اینا کہندا کوئی گل نہیں پتر تیرا پیو ہلے جیوندا ہے تے اینی گل نال ہی پتر دلیر ہو جاندا ہے، حالانکہ ہے پیو دی جیباں وچ بھی کچھ نہیں لیکن 2 جہانہ دے خزانے اللہ نے انہاں دی دعا وچ رکھے، جدو یہ دعا کر دیندے نے اللہ ناممکن نو بھی ممکن بنا دیندا ہے۔ اینا بس کہنا تو جدو ماں پیو بڑھے ہو جاننا اگر وہ گال کڈن تے کہن نہ چانڈ مارنی ہے تینوں آکھو جی تہاڈا آ کے جتیاں مارو، اینے وچ خوش ہو جاندے نے کہ پتر ساڈا سر نہیں چکدا۔ اگر ماں پیو کوئی ڈیمانڈ کرن کوئی چیز مانگ لین پہلے نمبر تے مانگ دے نہیں، جب مانگ لین تے پتر کہہ دینا کوئی گل نہیں امی جی خیر ہی ہے لیا دیاں گے تو آنو، پریشان نہ ہو ابا جی خیر ہی ہے چیز لیا دیاں گے، انہیں ویچی دعا نکل جاندی انہاں دے منہ وچ تے انتظام نہ بھی نہ ہوئے انہاں دی دعا دا صدقہ اللہ فرما دیندا ہے۔ انہاں دی دعا لو، انہاں نو راضی کرو۔ اللہ نے فرمایا موسیٰ جیڑی ماں اگے دعا کر دی سی نا آج جو دعا کرن والی ماں کوئی نہیں، عظمتاں کی سنا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں تار دیندیاں نے دعا ماں دیاں تار دیندیاں نے دعا ماں دیاں اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا ماں دیاں یاد جد آیا وفا ماں دیاں
نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللہ نے فرمایا تیری ماں دے پیراں تھلے تیری جنت ہے اور تیرا باپ جنت دا دروازہ ہے۔ اگر او ایڈی وڈی کامیابی انہاں دی دعاواں وچ اے دنیا دی چھوٹیاں چھوٹیاں کامیابیاں بھی انہاں دی دعاواں وچ نے۔ اس واسطے بار کھجل ہون نالوں انہاں دے پیراں وچ بیٹھ جاؤ۔ اس واسطے بابا بلے شاہ تشریف فرماندے نے نا، کہندے نے کہ تو ہوا وچ اڑدیاں پھڑنا ہے، جڑی گھر بیٹھی اونوں پھڑیا ہی نہیں۔ کہ کامیابی ساڈے گھر ہے، کامیابی ہر ٹائم ساڈے کول ہے، لیکن اسی باہر جا کے تلاش کرنے۔ نبی پاک علیہ السلام کو ایک صحابی آگے آ کے کہنا کہ حضور میں منت مننی سی، اگر میرا فلاں کام ہو جائے گا تو میں جنت دی چھت بھی چوماں گا تے جنت دی زمین بھی چوماں گا۔ تو حضور میری منت پوری ہو گئی ہے، ہن میں تے دنیا تے ہاں تے جنت سدرۃ المنتہا تے میں اپنی منت کیویں پوری کراں؟ نبی پاک علیہ السلام فرماندے نے اپنے گھر چلا جا، اپنے باپ دا متھا چوم لے، سمجھی میں جنت دا چھت چوم لیا ہے، تے اپنی ماں دے پیر چوم لے، سمجھی میں جنت دی زمین چوم لئی۔ ایک اور صحابی کول بیٹھے نے، کہنے کہ حضور اے تے او دے واسطے میں نا جدے ماں باپ زندہ نے تے جدے ماں باپ انتقال کر گئے نے او کیویں منت پوری کرے گا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے قبرستان چلا جائے، باپ دی قبر نو سرانے والے پاسوں چوم لے، ماں دی قبر نو پیراں والے پاسوں چوم لے، سمجھے میں جنت دا عرش بھی چوم لیا تے جنت دا فرش بھی چوم لیا ہے۔ اینی جنہ دی شان ہوئے، اینا جنہ دا مقام ہوئے، تو پھر کیویں اسی انہاں دا حق ادا کر سکنے ہیں؟ نبی پاک علیہ السلام کو ایک بندہ آ گیا، نال دے باپ ہے، تو حضور پوچھتے ہیں تیرے نال وڈیرا جا بابا کون ہے؟ اس صحابی بول کے کہنے لگے میرا باپ ہے۔ نبی پاک فرماندے نے اگر تیرا باپ ہے نا پھر میں تینوں چار گلاں دی نصیحت کرنا، انہاں چار گلاں تے تو عمل کر لیں، قیامت والے دن باہوں پھڑ کے جنت تینوں میں لے جاواں گا۔ پوچھیا حضور چار گلاں کیڑیاں نے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے چار گلاں اے نے، سب تو پہلے جدوں بھی تو اپنے باپ دے نال چلنا ہے، باپ دے پیر تو اگے پیر نہیں رکھنا۔ حضور دوسری گل فرمایا دوسری گل لے جدوں تو اپنے باپ نال کسے محفل مجلس پریا وچ جائیں، باپ دے بیٹھن تو پہلے بیٹھنا نہیں۔ حضور تیسری گل فرمایا تیسری گل لے کدی بھی اپنے باپ نو نام لے کے نہیں بلانا۔ حضور چوتھی گل فرمایا چوتھی گل لے کدی اپنے باپ نو گالی نہیں دینی۔ تو صحابی فرمانے کہ حضور کوئی باپ نو بھی گالی دے گا؟ آج لوگ دے رہے ہیں کہ نہیں دے رہے؟ ماں نو لوگ گالیاں دین دے نے، باپ نو لوگ گالیاں دین دے نے، ایک دوسرے دے والدین نو گالیاں دین دے نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے دا مطلب اے وے جدوں تسی کسے دے باپ نو گالی دین دیو کہ بدلے وچ تواڈے باپ نو گالی دے گا، پھر اے دا مطلب یہی ہے کہ جویں تسی اپنے باپ نو گالیاں دے رہے ہو۔ فرمایا چار گلاں تے تو عمل کر لے، قیامت والے دن جنت تینوں میں لے جاواں گا۔ اینی شان اینا ادب حضور نے باپ دا دسیا۔ پھر نبی پاک علیہ السلام فرماندے نے کہ جیڑا بندہ ویکھنا چاہندا ہے میرے تے اللہ راضی ہے کہ نہیں راضی۔ لوگ حج کرن واسطے جا رہے ہیں نا، کدا کدا دل کردا میں حج کرن جاواں، بازو اٹھائے ہاں، انہاں دے کردا ہے، واوے نے جنہاں دا نہیں کردا۔ چلو جنہاں دا نہیں کردا اللہ کرے انہاں دا بھی کرے، او بھی او پاک گھر ویکھ کے آن، اللہ سانو سارے نوں توفیق دے۔ کنے پیسے لا کے لوگ حج کرن جا رہے ہیں، 10 لاکھ 15 لاکھ، لیکن جدو انہوں نے حج کر کے واپس آنا ہے نا تو انہوں نے کول جانا ہے تو جا کے کہنا حصہ مبارک ہوئے، انہیں کہنا خیر مبارک، تو تساں پوچھنا ہے کہ 10-15 لاکھ روپے حج لا کے حج کر کے آئے ہو، کوئی تانوں سند ملی ہے کہ حج قبول ہو گیا؟ کوئی صفحہ ملیا ہوئے، اللہ کی طرف ڈگری ملی ہوئے، کوئی ایسی دلیل ہوئے کہ تانوں پتہ چلے تو 15 لاکھ لایا تو حج قبول ہو گیا؟ وہ آکھے گا نہیں، حج تے اسی کر رہے ہیں پر قبولیت دی سند سانوں نہیں ملی، مالک دی مرضی ہے قبول کرے یا نہ کرے، کر لے تے مہربانی نہ کرے او دی مرضی ہے۔ لیکن نبی پاک فرماندے نے میں تانوں ایسا طریقہ دسنا وا، اے طریقہ تسی اپنا لو، حج مقبول ہی مقبول ہے۔ پوچھا گیا حضور طریقہ کیڑا ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ محبت دی ایک نظر، پیار نال، نرمی دے نال، محبت دی ایک نظر اپنی ماں تے اپنے باپ دے چہرے نو ویکھ لے گا نا، اللہ انہوں مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔
15 लाख वाले को सनद कोई नहीं, दलील कोई नहीं, कबूल है कि नहीं, लेकिन मुहब्बत नाल वालिदैन नूं वेख लो तो हुजूर फरमांदे ने मकबूल हज दा अल्लाह सवाब देवेगा। सहाबी फरमांदे ने हुजूर अगर कोई 2 मरतबा वेखे, फरमाया 2 मकबूल हज्जां दा सवाब। फरमाया हुजूर अगर कोई 10 मरतबा वेखे, फरमाया कोई जिन्नी वारी वेखे अल्लाह दे खजाने में कमी नहीं, अल्लाह ओने मकबूल हज्जां दा सवाब अता फरमाएगा। हर नेकी साडे कार, हर नेकी साडे कोल, फिर मकबूलियत दी सनद भी, फिर ओदे तो वड्डा बेवकूफ कौन है जिहड़ा बाहर जाके ते खजल होए। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने जिहड़ा बंदा वेखना चाहता है मेरे ते अल्लाह राजी है कि नहीं राजी। हर बंदा चाहता ना अल्लाह राजी हो जाए, कबर भी सुधर जाए, हशर भी सुधर जाए। हुजूर फरमांदे ने जिहड़ा वेखना चाहता है अल्लाह राजी है कि नहीं राजी। हुजूर किवें पता चलेगा? काबे जाइए, मुसल्ला बिछाइए, कुरान पढ़िए, नमाज पढ़िए, किवें पता चलेगा? इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लोगों जेड़ा बंदा वेखना चाहते मेरे ते अल्लाह राजी है कि नहीं राजी। हुजूर किवें पता चलेगा? नमाज पढ़िए, कुरान पढ़िए, काबे जाइए, फिर पता चलेगा अल्लाह राजी है कि नहीं राजी। नबी पाक फरमाते ने नमाज पढ़ना बड़ा चंगा अमल है, कुरान पढ़ना बड़ा ही चंगा अमल है, रोजे रखना बड़ा ही चंगा अमल है, काबे जाना बड़ा चंगा अमल है, पर अगर वेखना चाहते हो अल्लाह राजी है कि नहीं राजी, अपने बाप नूं वेख लो जिदे ते चिट्टी दाढ़ी वाला बाबा राजी है, समझे ओदे ते ओदा खुदा भी राजी है। जिदे ते ओदा चिट्टी दाढ़ी वाला बाबा राजी है, जिदे ते ओदा बाप राजी है, समझो ओदे ते ओदा खुदा भी राजी है। दुनिया वाले हो जदों बाप चले जाते ने पुत्रां दी कंड खाली हो जाती है, जदों बाप जुदाइयां पा जाते ने पुत्र रावां वेखदे ने, बाप दी उड़ीकां लगा के बैठ जाते ने, खबरां नूं वेख वेख के रोंदे ने, बाप दी जगह नूं वेख वेख के रोंदे ने, बाप दा प्यार याद करके रोंदे ने, रो रो के होई आखदे ने आजा चमे दे मालिया बूटे उदास ने, जिस दिन दा टुर गया टुर गई है बहार। एक मरतबा ना मैं अपने मेन रोड तो गड्डी ते गुजर रहा वहाँ तो कल्ला ही सा, एक बुढ़े जे बाबा बजुर्ग उतों गुजर के जा रहे ते और इशारा करवान मोटरसाइकिल वालों को मैंने बिठा दो तो अगे उतार दो, तो मैं उन्होंने कोल रुक गया, मोटरसाइकिल वाला नहीं रुकया, सफेद उन्होंने दाढ़ी बुजुर्ग ने, तो मैं दरवाज़ा खोलिया गड्डी में बैठ गई, तो बैठ के ना तो उन्होंने अखां में आंसू जारी हो गए, तो मैं क्या बाबा जी खैर है रोंदे क्यों हो, कोई मसला है, कोई परेशानी है? तो बोल के कहने लगे कारी साहब जदों दे माँ प्यो चले गए ना यकीन जानो मैं रुल गया यार, जिहदी चिट्टी दाढ़ी होए आखिर उहदी औलाद भी होएगी, उहदी बीवी भैन भरा रिश्तेदार भी होणगे, लेकिन पता चलिया कि माँ प्यो दा सानी कोई नहीं, माँ प्यो दे प्यार जैसा प्यार किसी का नहीं, माँ प्यो जैसा दूसरा शफीक कोई नहीं। आओ हजरात आखिरी गुफ्तगू समात फरमाओ तो इख्तिताम करिए कि जदों बाप चले जाते ने ना औलाद नूं फिर पता चलता। तुसीं सारे इत्थे बैठे हो ना छां दे थल्ले, धुप्प दी कोई किसी नूं तपश का पता नहीं कि किड्डी सख्त उत्थे धुप्प है, क्योंकि असीं पंखियां थल्ले बैठे हैं, असीं छां थल्ले बैठे हैं। जदों असीं बाहर निकलना ना फिर सानूं एहसास होना है ये किड्डी अच्छी छां है, इन्हें सानू कितना फायदा पहुँचाया है। तो जदों बाप सिर तो चले जाते हैं ना औलाद नूं फिर पता चलता है असीं किड्डी वड्डी छतरी तो महरूम हो गए, कैसी छां तो असीं महरूम हो गए। तो औलाद रामा तक तक के बाप दियाँ यही पुकार दिए आजा चमे दे मालिया बूटे उदास ने, जिस दिन दा टुर गया टुर गई है बहार, जिस दिन दा टुर गया टुर गई है बहार। तेरे हिजर दे विच फुल ते कलियां ने रोंदियां,
جدروں دی لنگنا سے او گلیاں نے روندیاں آوے خیا کے سجینا اکھیاں دے حال نو جس دن دا ٹر گیا ٹر گئی ہے بہار حضرات جنہ دے ماں پیو زندہ نے انہاں دی خدمت کرو انہاں دی قدر کرو انہاں دا ادب کرو تے انہاں نو راضی کرو انہاں دی رضا وچ خدا دی رضا ہے اور جنہ دے والدین چلے گئے نے انہاں واسطے دعائے بخشش کریا کرو مغفرت دی دعا کریا کرو کوشش کرو کہ 5 وقت دے نمازی ہو جاؤ جدو 5 ویلے نماز پڑھو گے تو بار بار ماں پیو واسطے دعا ہوئے تسی ایتھوں ماں پیو واسطے دعا کرو گے انہاں نو اجر قبر وچ پہنچے گا قبر وچوں تواڈے واسطے دعا کریں گے اللہ کریم ساڑی سارے دی حاضری قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن